اللہ پاک نے ذمہ خود لیا ہے تائیوں قائم وجود کعبہ۔ جناب استاد الشعراء مزمل ناطق صاحب، جناب نیر صاحب، اللہ پاک نے ذمہ خود لیا ہے تائیوں قائم وجود کعبہ۔ زر مال دے بدلے ہر مسلم بس ہے مقصود کعبہ۔ اور دیسی اجن دراڑ گواہی نہیں سم دیوار موجود کعبہ۔ اعزاز عطا میرے پیر علی نوں، ہکو ہے مولود کعبہ۔ واہ واہ، ماشاءاللہ۔ مہربانی، مہربانی لونے صاحب۔ اعزاز عطا میرے پیر علی نوں، ہکو ہے مولود کعبہ۔ اور جس نہیں منیا علی ولی نوں، او مومن کوئی نہیں، موالی کوئی نہیں۔ جناب بھٹی صاحب، ساڈے انٹرنیشنل کبڈر جناب زیب جعفری صاحب، بٹو صاحب، میرے بھائی رانا ندیم صاحب، کہ جس نہیں منیا علی ولی نوں، او مومن کوئی نہیں، موالی کوئی نہیں۔ انہاں دے در توں ہے بھویاں خالی، میں سنیا میثم سوالی کوئی نہیں۔ اور توں کردا رہندا ایں برائی علی دی، اوئے تیتھے شکوہ شکایت ککھ نہیں۔ جا ونج کے اپنی توں ماں توں پچھ لے، حرام زادہ ہے حلالی کوئی نہیں۔ واہ، واہ، واہ۔ جا ونج کے اپنی توں ماں توں پچھ لے، حرام زادہ ہے حلالی کوئی نہیں۔ میرے بھائی جناب ملک احمد نواز عادل صاحب، جناب سید فضل عباس فیصل، توجہ۔ اے دین آقا دا ہے مقررہ، اے گھٹ یا زیادہ تاں ہو نہیں سکدا۔ اے حدیث مبارکہ دا ترجمہ کر رہیا۔ لونا صاحب توجہ۔ اے دین آقا دا ہے مقررہ، اے گھٹ یا زیادہ تاں ہو نہیں سکدا۔ ودھا کے پڑھیے، گھٹا کے پڑھیے، اے دل آمادہ تاں ہو نہیں سکدا۔ اور جس دے دل وچ ہے بغض حیدر، او میرا میثم اعلان سن لے، نبی دا حکم ہے حرامی ہوسی، حلال زادہ تاں ہو نہیں سکدا۔ نبی دا حکم ہے حرامی ہوسی، حلال زادہ تاں ہو نہیں سکدا۔ اور اردو اک شعر، سوری، غزل دے دو شعر، صنف غزل ہے، امام عالی مقام دی شان وچ۔ بے کس کا دو جہاں میں سہارا حسین ہے، پنج تن کی انجمن کا ستارہ حسین ہے۔ ہر ایک محترم ہے مگر آل نبی میں، ہر ایک کو یہ سب سے پیارا حسین ہے۔ اور جو باضمیر لوگ ہیں کرتے ہیں وہ فخر، جو باضمیر لوگ ہیں کرتے ہیں وہ فخر، کب بے ضمیر شخص کو گوارا حسین ہے، کب بے ضمیر شخص کو گوارا حسین ہے۔ اور باطل کے منہ پہ زور سے حق کا تماچا، بے خوف ہو کے جس نے مارا حسین ہے۔ مزمل ناطق صاحب توجہ، کہ تم ہو یزید والے، مبارک یزید تم کو۔ جیہڑے علیہ الرحمہ آکھدے نیں جی، تم ہو یزید والے، مبارک یزید تم کو، ہم کو ہے ناز میثم ہمارا حسین ہے، ہم کو ہے ناز میثم ہمارا حسین ہے۔ ڈنکا ہے دو جہاں تے وجدا حسین دا، ڈردا نہیں کہیں توں منگتا گجدا حسین دا۔ رکھیا تے سر نہیں چایا رب دے حضور وچ، میثم طویل کتنا ہے سجدہ حسین دا۔ میثم طویل کتنا ہے، بہت مہربانی، سجدہ حسین دا۔ توجہ ہے نا دوستو؟ غزل دے دو شعر۔ مصیبتاں وچ دلاسے کون دیندا ہے؟ روندیاں نوں ہاسے کون دیندا ہے؟ خاکی صاحب توجہ، جناب توجہ، مہربانی۔ مصیبتاں وچ دلاسے کون دیندا ہے؟ روندیاں نوں ہاسے کون دیندا ہے؟ اور تساں نپائے، جی کر کے اساں نپ لئے، ورنہ بیلیاں نوں کاسے کون دیندا ہے؟ تساں نپائے، جی کر کے اساں نپ لئے، ورنہ بیلیاں نوں کاسے۔ پٹواری صاحب، بہت شکریہ، مہربانی۔ ورنہ بیلیاں نوں کاسے کون دیندا ہے؟ اور تقسیم نفرت ہر کوئی کردا ودا اے، ہن محبت دے اثاثے کون دیندا ہے؟ اور ساری خلقت بس اڈیندی ہے مذاق، ساری خلقت بس اڈیندی ہے مذاق، لڑھدیاں نوں پاسے کون دیندا ہے؟ اور کرنا پوندا ہے رسم دنیا دا لحاظ، شاہ جی، کرنا پوندا ہے رسم دنیا دا لحاظ، نہیں تاں کلاں تے پتاسے کون دیندا ہے؟ کرنا پوندا ہے رسم دنیا دا لحاظ، نہیں تاں کلاں تے پتاسے کون دیندا ہے؟ اور بھین بھائی وی حساب رکھدن ہر چیز دا، بھین بھائی وی حساب رکھدن ہر چیز دا، اج دے دور ای رتیاں ماسے کون دیندا ہے؟ اور ایہہ وی حوصلہ ہے صرف میرے مولا دا، ایہہ وی حوصلہ ہے صرف میرے مولا دا، 6 ماہ دے پتر پیاسے کون دیندا ہے؟ ایہہ وی حوصلہ ہے صرف میرے مولا دا، 6 ماہ دے پتر پیاسے کون دیندا ہے؟ اور جے تائیں میثم تن نہ ورتے، دنیا داری دے خلاصے کون دیندا ہے؟ دوستو، دو یا ترے دوہڑے، اس توں بعد اجازت۔ ایہہ مالک دی تقسیم جو ہے، بھاویں سجن شفیق نہ دیوے۔ شعراء کرام توجہ۔ ایہہ مالک دی تقسیم جو ہے، بھاویں سجن شفیق نہ دیوے، دیوے بے شک کانے ککھ کنکر مرجان عقیق نہ دیوے۔ اور اوہدا وت وی لکھ شکرانہ ہے، ہمدرد رفیق نہ دیوے۔ مندا کہیں کن میثم میں سوچاں، اللہ پاک توفیق نہ دیوے۔ مندا کہیں کن میثم میں سوچاں، اللہ پاک توفیق نہ دیوے۔ پتہ راٹھا لگ نوں گیا۔ جی؟ پتہ راٹھا لگ نوں گیا۔ جی، مہربانی جناب رانا ندیم درد صاحب دے حکم دی تعمیل کہ سن 60 کے جس دی بانہہ نپی ہوئی، احمد نواز عادل صاحب، سن 60 کے جس دی بانہہ نپی ہوئی، اوہ وی چھوڑ کے وگ نوں گیا۔ بدنامیاں تے رسوائیاں دی بنھ سر تے پگ نوں گیا۔ اور تیرے بھرم دے شہر نوں بے تکیائی دی لا میثم اگ نوں گیا۔ اوئے ساتھوں نکھڑ کے تینوں اوقات اپنی دا پتہ راٹھا لگ نوں گیا۔ اور لڑے نال حالات دے جنگ اپنی، نہ گوڈے ٹیکے مرد ہوندا ہے۔ لڑے نال حالات دے جنگ اپنی، نہ گوڈے ٹیکے مرد ہوندا ہے۔ نالے سنگت سہیلی لگدے لیندے رکھے سوہرے پیکے مرد ہوندا ہے۔ اور دشمن توں میثم نہ گھبرائے، دیوے روز اڑیکے مرد ہوندا ہے۔ جیہڑا کہیں دی بلدی نہ ویکھے، خود بال کے سیکے مرد ہوندا ہے۔ بہت مہربانی جناب، شکریہ۔ حالات دی بھیڑ اچ کہیں ویلے کوئی لگسی آ ٹل میں یاد آساں۔ واہ واہ۔ حالات دی بھیڑ اچ کہیں ویلے کوئی لگسی آ ٹل میں یاد آساں۔ انہاں تیریاں سوہنیاں اکھیاں چوں کائی نکلی چھل میں یاد آساں۔ اور کسے میثم طنزیہ روپ دے وچ کیتی اکھڑ کے گل میں یاد آساں۔ بڑا مان ای اپنے جوبن تے، جداں ویسی آ ڈھل میں یاد آساں۔ آخری شعر جناب کہ کوئی دل دے ویہڑے نہیں وڑیا، بوہا دل آلا کھول کے ڈٹھا ہے۔ احساس وپار دی ترکڑی تے ہر لگدا تول کے ڈٹھا ہے۔ جیہڑا ملیا ہے اپنیاں غرضاں تائیں، دکھی جند نوں رول کے ڈٹھا ہے۔ کوئی میثم دکھ دا ساتھی نہیں، دکھ دل دا پھول کے ڈٹھا ہے۔ بس ٹائم نہیں ہے، معذرت۔ بہت خوبصورت جی ملک۔